بندہ اللہ دے گھر ول مسجد ول ٹر پیا، وضو کیتا، مسجد وچ آ گیا، بیت اللہ شریف ول منہ کر کے نیت کر کے بندے نے نماز شروع کر دیتی۔ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے۔ سبحانک اللہم، اے اللہ میں تیری پاکی بیان کرنا، وبحمدک میں ابتدا کرنا تیری تعریف دے نال، وتبارک اسمک میرے رب تیرا نام برکت والا ہے، وتعالی جدک میرے اللہ تیری شان بلند ہے، ولا الہ غیرک کوئی اور معبود موجود ہی نہیں جس نو اسی سجدہ کریے، جس دی اسی عبادت کریے، صرف تو ہی وہ ذات ہے جنوں اسی سجدہ کرنے آ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، میں اللہ کو پناہ منگنا مردود شیطان تو۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نام تو شروع جڑا بڑا ہی مہربان بہت رحم کرن والا ہے۔ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں رب واسطے جڑا سارے جہاناں نو پالن والا ہے۔ الرحمن الرحیم، جڑا بڑا مہربان بھی ہے بہت رحم کرن والا بھی ہے۔ مالک یوم الدین، قیامت دے دن دا مالک بھی ہے۔ بندہ نماز وچ کھڑا ہو کے کہہ رہا ہے ایاک نعبد و ایاک نستعین، بندہ رب نال گلاں پیا کردا ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، یا اللہ اسی تیری ہی عبادت کرنے ہاں اور تیرے کولوں ہی مدد منگنے ہاں۔ اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھا رستہ چلا۔ صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دا راہ جنہاں تے تیرا انعام ہویا۔ غیر المغضوب علیہم ولا الضالین، نہ غضب والیاں دا راہ اور نہ گمراہاں دا راہ۔ قل هو اللہ احد، اے محبوب فرما دیو اللہ ایک کے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، لم یلد ولم یولد، نہ رب کسے وچوں پیدا ہویا نہ رب وچوں کوئی پیدا ہویا۔ ولم یکن لہ کفوا احد، رب دا ہمسر کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ سب تو وڈا ہے۔ سبحان ربی العظیم، میں اپنے عظیم رب دی پاکی بیان کی تھی۔ سمی اللہ لمن حمدہ، جن نے رب دی تعریف کی تھی رب نے اس دی تعریف سن لئی۔ ربنا لک الحمد، اے میرے رب ساریاں تعریفاں تیرے واسطے نے۔ اللہ اکبر، اللہ سب تو وڈا ہے۔ سبحان ربی الاعلیٰ، میں اپنے برتر رب دی پاکی بیان کی تھی۔ اللہ اکبر، اللہ سب تو وڈا ہے۔ التحیات للہ، تمام قولی عبادتاں اللہ واسطے، والصلوات، تمام فعلی عبادتاں اللہ واسطے، والطیبات، تمام مالی عبادتاں اللہ واسطے۔ السلام علیکہ ایھا النبی، یا نبی سلام علیکہ، اے میرے آقا تواڈے تے سلام، ورحمت اللہ، اے میرے آقا تواڈے تے رب دیاں رحمتاں، وبرکاتہ رب دیاں برکتاں۔ السلام علینا، ساڈے تے سلام، وعلی عباد اللہ الصالحین، نیک بندیاں تے سلام۔ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، میں گواہی دینا کہ اللہ تو سوا معبود کوئی نہیں، میں گواہی دینا کہ محمد مصطفیٰ خدا دے بندے بھی نے، خدا دے رسول بھی نے۔ بندہ نماز پڑھتا جا رہا ہے، میں جیڑی گل سمجھانا چاہنا بڑی توجہ کرو گے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے بھی درود بھیج دے، آل محمد صلی اللہ علیہ وسلم تے بھی درود بھیج۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم
انک حمید مجید جویں تو درود بھیجیا حضرت ابراہیم علیہ السلام تے حضرت ابراہیم علیہ السلام دی آل تے، بے شک تیری ذات حمد کیتی ہوئی ہے، تیریاں ہی تعریفاں کیتیاں جاندیاں نے، تیری ذات بزرگی والی ہے۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، یا اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے بھی برکتہ نازل فرما تے آل محمد صلی اللہ علیہ وسلم تے بھی برکتہ نازل فرما، کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم، جویں تو برکت نازل فرمائی ابراہیم علیہ السلام تے انہاں دی آل تے، انکا حمید مجید، یا اللہ تعریفاں تیری ذات تعریف کیتی ہوئی ہے، ساریاں تعریفاں تیریاں ہی کیتیاں جاندیاں نے، تیری ذات بزرگی والی ہے۔ بندہ نماز وچے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اے رب دے خلیل دی دعا ہے جیڑی نماز وچ شامل ہے۔ یا اللہ تو مینوں ربی جعلنی مقیم الصلاۃ، یا اللہ مینوں نماز قائم کرن والا بنا دے۔ ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اے من تبعیدی ہے، میری اولاد وچوں باز نوں، اے دے وچوں حضرت ابراہیم نبی نے کافر کڈن، کیونکہ اولاد تے ساری ہے نا، تے بعد وچ جڑے کافر ہو گئے، نماز تے صرف مسلماناں واسطے، کافراں واسطے نہیں ہے۔ ربنا وتقبل دعا، اے اللہ میری دعا قبول فرما۔ ربنا اغفر لی، یا اللہ مینوں بخش دے، والدیا میرے والدین نوں بخش دے، وللمؤمنین یوم یقوم الحساب، تے قیامت تک آن والے مسلماناں نوں بخش دے۔ یہ نماز ہے، نماز وال آیا تے راہ سدھا ہے، وضو کر کے مسجد وچ آ گیا تے نماز سدھا ہے، راہ سدھا ہے، اللہ اکبر کہہ لیا تے راہ سدھا ہے۔ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، یہ سارا ہی راہ سدھا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، یہ سارا ہی راہ سدھا ہے۔ جیڑے راہ تے بندہ آیا کھڑا ہے سارا ہی راہ سدھا ہے۔ پھر نماز وچ کھلو کے بندہ رب دی بارگاہ وچ دعا کردا ہے، یا اللہ اہدنا الصراط المستقیم، سانو سدھے راہ تے چلا۔ مسجد وچ آیا تے راہ سدھا نہیں سی، بولو راہ سدھا سی نا جی، آ کے انہیں وضو کیتا تے راہ سدھا ہے نا، نماز شروع کیتی تے راہ سدھا ہے نا، سبحانک اللہم پڑھیا تے راہ سدھا ہے نا، الحمدللہ رب العالمین پڑھیا تے راہ سدھا ہے نا، یہ سارا ہی راہ سدھا ہے۔ پھر نماز وچ بندہ پیاندا ہے، یا اللہ مینوں سدھے راہ تے چلا۔ اچھا باقی دا ترجمہ کیتا ہے سانو سدھا راہ وکھا، میرے تاجدار بریلی نے دا ترجمہ کیتا ہے سانو سدھا راہ تے چلا۔ اگر کیتا تاجدار بریلی، باقیہ ترجمہ کیتا ہے سانو سدھا راہ وکھا، تسا ترجمہ کیتا ہے سانو سدھے راہ تے چلا۔ فرمایا اونا بہڑیاں علی راہ ویکھیا ہی نہیں، راہ اوہی ہے جڑا 1400 سال پہلے کملی والا وکھا گیا، راہ اوہی ہے جدے تے صدیق اکبر چلے، راہ اوہی ہے جدے تے فاروق اعظم چلے، راہ اوہی ہے جدے تے عثمان غنی چلے، راہ اوہی ہے جدے تے مولا علی چلے، راہ اوہی ہے جدے تے بلال چلے، راہ اوہی ہے جدے تے طلحہ چلے، راہ اوہی ہے جدے تے امام حسن چلے، راہ اوہی ہے جدے تے امام حسین چلے، پھر راہ اوہی ہے جدے تے داتا علی حجویری چلے، راہ اوہی ہے جدے تے غوث اعظم چلے، راہ اوہی ہے جدے تے معین الدین چلے، راہ اوہی ہے جدے تے پیر میر علی شاہ چلے، راہ اوہی ہے جدے تے علامہ خادم حسین رضوی چلے۔ فرمایا انہاں بیچارے حالی راہ ویکھے ہی نہیں، او تے حالی راہ ویندے پھردے نے۔ فرمایا سانو 1400 سال پہلے کملی والا راہ وکھا گیا ہے۔ دل کر دے میاں صاحب دی بولی وچ ترجمہ کر دیا، میاں صاحب فرماندے نے ہر بندہ اس رولے وچ یا اللہ سانو راہ وکھا، سانو راہ وکھا، سانو راہ وکھا۔ سیدی اعلیٰ حضرت ترجمہ کر دیتا سانو سیدھے راہ تے چلا۔ میاں صاحب فرماندے نے میں دس دینا تسی سیدھے راہ تے چلو گے کیویں، حضور دسو۔ تے میاں صاحب فرماندے نے ہر کوئی آکھے راہ دے میں بھی آکھاں راہ دے، اور بن مرشد تینو راہ نہیں لبنا، تے ایویں رول مرسے وچ راہ دے۔ یا اللہ سانو سدھے رستے تے چلا،
اگے پھر نماز وچ ذکر پہ بندہ کردا ہے صراط الذین انعمت علیہم، یا اللہ انہاں لوکاں دے رستے تے چلا جنہاں تے تیرا انعام ہویا۔ ایدی وضاحت بھی قرآن نے کر دیتی، انعم اللہ علیہ من النبیین، بندہ نماز وچ کھڑا ہے، اللہ دی عبادت کرنے واسطے آیا ہے، اللہ نو سجدہ کرنے واسطے آیا ہے، رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہون واسطے بندہ کھڑا ہو گیا ہے، نماز وچ کھڑا ہے تے نماز وچ پیاندا ہے صراط الذین انعمت علیہم، یا اللہ انعام والے لوکاں دے راہ تے چلا۔ اور انعام والے لوگ کون نے؟ قرآن نے دسیا ہے انعم اللہ علیہ من النبیین، بندہ نماز وچ کھڑا ہے تے نماز وچ کھلو کے پیاندا یا اللہ مینوں نبیاں دے راہ تے چلا، نماز وچ کھلو کے پیاندا ہے یا اللہ مینوں نبیاں دے راہ تے چلا۔ والصدیقین، یا اللہ مینوں صدیقین دے راہ تے چلا۔ والشہداء، مینوں شہیداں دے راہ تے چلا، نماز وچ کھڑا ہے پیاندا ہے والصالحین، یا اللہ مینوں ولیاں دے راہ تے چلا۔ بار ولیاں دا انکار کرن والے نماز وچ آندے نے یا اللہ سانو داتا علی اجویری دے راہ تے چلا، یا اللہ سانو بابے فرید دے راہ تے چلا۔ نماز وچ کہندے نے یا اللہ پیر میر علی شاہ دے راہ تے چلا، اچھی بولو نا۔ نماز وچ بیاندے نے یا اللہ سانو میر علی شاہ دے راہ تے چلا۔ نماز وچ آندے نے یا اللہ سانو علامہ خادم حسین رضوی دے راہ تے چلا۔ اے ولیاں دا انکار کردے نے نمازوں باہر نکل کے، نماز وچ آندے نے یا اللہ سانو ولیاں دے راہ تے چلا۔ مزہ نہیں ہے؟ پیار نہ لاکھو نا سبحان اللہ۔